ایو حضرت عبداللہ سن جنہاں نے حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم نو فرمایا یا رسول اللہ جے میرے پیو نو قتل کرنا ہوئے تے سب نالوں پہلو مینوں حکم دے اج میں اپنے پیو دا گردن اڑا دیاں گا۔ اج انہاں دا والد فوت ہو گیا ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آئے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ کے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا والد فوت ہو گیا ہے، اگر رحمت ہوے مہربانی ہوے تے جنازہ پڑھا دیو۔ اللہ دے پاک پیغمبر فرمایا عبداللہ جا کے انہاں دے کفنان دا تو کرو جڑا سارا نظام ہے اس کو تیار کر تیاری کر اسی جنازہ پڑھیں گے، اسی آواں گے جنازہ پڑھن واسطے۔ اللہ دے پاک پیغمبر نے جس وقت حکم دیتا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر کھٹکا پیدا ہو گیا ہے۔ فرمایا الا ادعو اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تے منافقاں دا سردار سی، اس نے تے اسلام نو نقصان پہنچایا، اس نے تے تواڈی زوجہ محترمہ دے اوتے بہتان لایا۔ یا رسول اللہ تواڈے قتل دے منصوبے بناتا رہے، یا رسول اللہ اسلام نو بدنام کردا رہ گیا۔ کیف نصلی یا رسول اللہ کس طرح اس منافق دا جنازہ ہو جائے گا؟ یا رسول اللہ تسی تے جا رہے ہو اے سمندر ٹھاٹھا دے اندر آ گیا، انہاں نو روک کوئی نہیں سکدا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک روایت دے اندر کہ میرے پیغمبر تے کرتے نو پھڑ کے حضرت عمر فاروق جلدی نال آگے ہو گئے، سر جھکا کے کہنے لگے یا رسول اللہ جویں تہاڈا حکم ہے اسی تہاڈا حکم ٹال نہیں سکدے، مگر ہے سی اللہ دا دشمن و منافق۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جس وقت یہ گلاں کیتیاں اللہ دے رسول فرمایا اسکت لسان من اللہ، چپ کرو اللہ دی زبان مرا، چپ کر اسکت لسان من اللہ، چپ کرو اللہ دی زبان چپ کر جا، حالاں تک مینوں اللہ نے ٹکیا کوئی نہیں منافقاں دا جنازہ پڑھان تو، لہذا مینوں جنازہ پڑھان دے، ہو سکتا ہے میں محمد رسول اللہ نو اللہ نے رحمت دا خزانہ بنا کے بھیجیا ہے، میں محمد رحمت دا خزانہ ہاں، میں محمد رحمت دا مرکز بنا کے بھیجیا گیا، ہو سکتا ہے میں محمد رسول اللہ اس منافق دا جنازہ پڑھاواں تے اس منافق دی بخشش ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اگوں بول کوئی نہیں سکدا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پیچھے پیچھے ٹرنا شروع کر دیتا ہے، مگر ہونٹ ہل رہے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نبی علیہ الصلوۃ والسلام اس منافق دے گھر گئے، جا کے اس نو چولا دتا، اپنا کرتا مبارک اپنا دتا، اس نو کفن دے طور تے پیارے پیغمبر دا کرتا پہنایا گیا۔ مگر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ نو جلدی کرو صفا بناؤ اس دا جنازہ پڑھیے۔ بعض روایات دے اندر آتا ہے کہ جنازہ پڑھ لیتا، بعض روایات دے اندر آتا ہے کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جنازہ نہیں پڑھایا بلکہ انج کر کے ہاتھ اٹھایا ہے تے اتو جبرائیل امین آ گئے۔ اللہ فرمایا استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرہ فلن یغفر اللہ۔ اللہ فرماندے میرے پاک پیغمبر محمد رسول اللہ ایک واری نہیں 70 واری بھی اس سور واسطے تسی دعاواں پہ کرو تے لن یغفر اللہ، میں اللہ نے اس نو معاف نہیں کرنا۔ حضرت عمر فاروق جس وقت آیت نازل ہوئی میرے پیغمبر نے عمر فاروق ول ویکھیا، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بڑے خوش ہوئے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا او یارو ٹھیک ہے، اللہ نے فرمایا کہ 70 واری دعا کرے تا میں اس کی قبول نہیں کرنی، میں 70 تو زیادہ واری دعا کر دینا، ہو سکتا ہے اللہ قبول فرما لے۔ اللہ نے فٹ دوسری آیت اتاری تے فرمایا لا تصلی علی احد منہم مات علی قبری، سونے دے سردار پیغمبر جیڑا بندہ منافق یا کافر مر جائے تو انو اس دی قبر دے اوتے کھڑے ہون دی بھی اجازت کوئی نہیں۔ آج اساں کدی ویکھیا کوئی بندے دا پتر بھی آیا اسی آنے پڑھو جنازہ، نماز جن نے عید دی نماز پڑھی ہو نا، جن سال بعد عید دی نماز وہ بادشاہ جنازے تو ساتھ آگے ہوئے گا۔ جنازہ پڑھنا صحیح ہے، میں نہیں کہ جنازہ نہ پڑھو، مگر جنازہ فرض کفایا ہے، ایک محلے میں 2-3 بندے پڑھ جاتے گزارا چل جاتا ہے، تے نماز ہر بندے تے فرض ہے۔ تو نماز دی اذان سنے، نماز دا اعلان سنے تے تیری طبیعت دے اندر تیری کیفیت ہی نہ بدلے
تے جنازے دا اعلان ہوئے تو بھج کے اگے لوٹا پھڑ کے اگے ہوئے کلمہ شہادت تیرے اس جنازے پڑھنے دا کوئی فائدہ نہیں جے تو نماز فرض تو چھڈ کے تے کفایہ دا مگر نس نہ دینا۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ فرمایا لا تصلی علی احد منہم مات علی قبری، اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے کر کوئی کافر یا منافق مر جائے تے اس دی قبر دے اوتے کھلون دی بھی تانوں اجازت کوئی نہیں، مگر تو تے میں ویکھنے یار فلانا چودھری مر گیا ہے اس دا جا کے پڑھائیے، اگرچہ وہ ساری عمر مسجد دے اندر نہ وڑیا ہوئے، مسلمان والا اس دا کام کوئی نہ ہوئے، اپنے پیو نو گالیاں کڑدا ہوئے، وہ لوکاں دے کولو چوریاں تے ڈکیٹیاں کرواندا ہو، مگر جی کی کریے جی ایم این اے صاحب نے جی کی کریے جی فلانے عہدیدار مر گیا جو اسی جنازہ پڑھائیے جا کے۔ اللہ فرماندا ہے سوراں دا جنازہ میں نے رکھیا، میں تے مسلماناں تے انساناں دا رکھیا ہویا ہے، کیونکہ جیڑا بندہ مسلمان نہیں وہ سور تو بھی بدتر ہے، وہ جانوراں تو بھی بدتر ہے۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا ہے۔ اللہ فرماندا جس نے میرے محمد دی عزت نہ کی تھی، جس نے میرے محمد دی جماعت دی عزت نہ کی تھی، جس نے میرے قرآن دی عزت نہ کی تھی، میں رب کہہ رہا ہوں اولئک کالانعام بل ہم اضل، انہاں نالوں تے میرے جنگل دے اندر جڑے چار پائے نے وہ بھی بہتر نے، کیونکہ وہ کھاندے میرا تے گاندے بھی میرا نے، کھاندے میرا تے چوں چوں کر کے تسبیحاں بھی میریاں بیان کر دین، مگر وہ اپنے آپ نو انسان کہلان والے ما غرک بربک الکریم، وہ اپنے آپ نو انسان کہلان والے تو کھا تے میرا رہے، مگر 5 ٹائم میرا مؤذن تینو اذان واسطے آندا حی علی الصلاۃ، مگر تو کدی نماز ول نہیں آیا، اور تو سارے کام اپنے کردا رہ جانا ہے، اپنے سارے نبیڑدا رہ جانا ہے، مگر تیرے کول 24 گھنٹیاں دے اندروں ایک ادھا پونا گھنٹہ میری نماز واسطے کوئی نہیں۔ ٹوٹل 5 نمازاں واسطے جڑا حساب کیتا جائے تے 45 منٹ دا ٹائم لگدا ہے، 24 گھنٹے تیری زندگی ہے، انہاں 24 گھنٹیاں دے اندر تو مذاق بھی کرنا ہے، انہاں 24 گھنٹیاں دے اندر تو اپنا کاروبار بھی کرنا ہے، اپنی نیند بھی پوری کرنا ہے، اپنا کھانا بھی سارا جڑا استعمال کرنا، اپنے ضرورت کے مطابق سارے کام کرنا ہے، مگر اللہ فرماندا ہے 5 ٹائم تینوں تیرے کنا دے اندر اذان آ رہی ہے، میرا مؤذن اعلان کر کے کہہ رہا ہے حی علی الصلاۃ، مگر تو پھر بھی نماز واسطے نہیں آندا، تے جے کر تینوں پوچھیا جائے تے آنا جی بارش ہو میرے نال دا عاشق رسول کوئی نہیں، تو تے دشمن رسول ہے، کیونکہ عاشق رسول ہوندا تے نماز دے واسطے آندا، عاشق رسول ہوندا تے میرے محمد دی بندا، اگر عاشق رسول ہوندا تے میرے محمد دی زبان تے لبیک کہندا، تو جے کر عاشق رسول ہوندا تے میرے محمد رسول اللہ دی اتباع تو پیچھے نہ ہٹدا، تو جے کر عاشق رسول ہوندا تے قرآن دے نال بغاوت نہ کردا، تو جے کر عاشق رسول ہوندا تے قرآن نو اپنی گنڈ پیچھے نہ سٹ دیندا، تو جے کر عاشق رسول ہوندا تے قرآن پاک دے نال دغا نہ کردا، تو جے کر عاشق رسول ہوندا تے تیرا مرکز دے ماول مسجد ہوندی، تو جے کر عاشق رسول ہوندا تے اپنے ماں پیو دا ادب کردا، تو جے کر عاشق رسول ہوندا تے سود ورگی لعنت دے نال کدے تو کاروبار نہ کردا، تو کدی